خاموشی نال دی اعلان ہو گیا، خاموشی نال دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائیہی فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہو ورزقتوم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی عن واجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المومنین بحق اخیق الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد جل فرجہم وشاہل مخرجہم یا مولدی ماشاءاللہ اللہم صلی علی محمد تمام مریض مومنین دی شفا مواد دی مغفرت شہداء دے بلندی درجات ذکر پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے اچھی صلوات پڑھو صلی علی محمد وآل محمد حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ القبرى قدرت اللہ العظمى امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور ظہور پاک تاجیل واسطے اول تو آخر نال والا مومن گواہ بنا کے اچھی صلوات پڑھو صلی علی محمد وآل محمد جل فرجہم وشاہل مخرجہم مالک اللہ بادشاہ دی عزت دا صدقات سادات غیر سادات دا ٹرایا بانیان دے تمام علماء و ذاکرین دے خطابات حقیر دے عجم و سخن علی بارگاہ وچ قبول اور منظور جو مریضن مالک شفائے کاملہ عطا فرما اچھی آمین آکھو جو بے اولادن باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے فرزند عطا فرما جو فانی جہان چھڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما مزید بلند آمین آکھو سکدیاں کھانو 14 دی زواری نصیب فرما الہی آمین مالک اللہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تاجیل فرما عملاً سیرتاً صورتاً کرداراً اس قابل بنا جو اسی تیری پاک حجت دی کچھری اچھ حاضر ہو سکے بحق معصومین علیہ السلام قبولیت دعا دا عمل ہے حدیث حجت ہے قبولیت دے گے حجاب ہے نہیں ہٹدا جب تک دعا دے بعد محمد و اہل بیت محمد علیہ السلام تے درود نہ بھیجیا جائے قبول ہو جائے گی اچھی صلوات کرو اللہم صلی علی محمد اجل فرجہم وشاہل مخرجہم عزتدار سادات غیر سادات ایک حکم ہے اس حکم دی میں تعمیل کر جاواں جتنا وقت ہے جات بھائی اس دے اندر دکھ دی کہانی پڑھ کے ایک وین سنا کے ایک ماتم دا چاچا جی حکم ملیا وہ میں توڑی سماعتہ دے حوالے کر کے طالب دعا وی سفر سوے پار تے سورج مل لئی جاگیر دے بننے تے بھائیوال دا محمل آ رکیا تھوڑا بھلا ہو جائے اتنی دیر لگ دیئے مکان دی تکمیل تھی میں بسم اللہ کر میں پھر آدھا چیلم پڑھنا ہے بھائی جی آج بڑی دکھی جی تاریخ ہے اور تاریخی جی دن نے 6 سفر شام دے زندان چھوں علی دیاں دیاں دے زنجیر لہ گئے مسائب عزیز بیٹھ جانا اتھے ہی بیٹھ جانا جگہ پسند نہ کرو میرے لال اتھے پھر پیاداں شام دے زندانی چھوں خان جی اج آزاد ہویاں عباس دیاں بہنا
اور بیٹا رون واسطے بلکہ ساری زندگی دے رون واسطے ایو کافی آئی جو برادنا عباس تے بھیڑاں دے ہاتھ رسیاں بڑا ایک معیار ہے ایک مزاج ہے اس تے پہنچا پھر جدہ رسیاں لتھیاں زنجیر لتھے قاتل دے شہر 6 سفر نو وکھرا مکان منگے علی دی دی برا دی آزاد آجو علم باسا معذرت میں دیر نر آؤ میرا ویر آؤ میرا عزیز بسم اللہ آؤ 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 معافی چاہنا مظلوم دا ازادار مکانی ذاکر میرا کربلا شام دا سنگتی ویر تو اڈی ہنج وستے ہو ازاداران دی جتیاں چھ بہ گئے آؤ میں بسم اللہ کر عصر حاضر اچ مصائب خانی دے حوالے نال اپنی مثال آپ اپنی وضع دے اپنی مثال آپ مدا جناب زوار حاجی عالم عباس بھٹی صاحب آؤ ہن انتظار نہ کرنا اج دے دن بنیاد رکھی غریب دے ماتم تے ازاداری دی 9 سفر دی صبح لک شام چٹر کے دن رات سائی نہیں کٹی جو میں برادہ چیلم ون کرنے تھوڑا رولو گے میں جو ہمیشہ پڑھدا ہر ویلے پڑھدا ہر مجلس اچ پڑھدا اور میں خوشی ہوئی جدو بھائی اعلان کیتا ہے جو بانی مجلس بے شک بھائیاں نال پیار اتنے جو میں مجلس دا میزبان بانی ہاں آؤ مکان دے بھی جتنی ہو گئی قبولیت واسطے کافی 20 سفر دن دا پہلا پہر مکا مل لئی جاگیر دی حد تے بھائی والدہ محمل رکا صدقے بھائی جابر ابن عبداللہ انصاری نبی دا صحابی نبی دی قبر دا مجاور حسین دی قبر دا مجاور کربلا دا پہلا پیدل زوار نسلوں تو مدینہ رہندائی عبداللہ انصاری دا پتر آئی رسول ٹورے تے جابر مدینہ چھڑ دیتا پوچھو جندیاں نسلہ مدینہ دیاں نبی دے دفن دے بعد کیوں ٹر گیا کون صبح تو ہن تک ہائے نہیں پن سکیا جابر اس ویلے مدینہ چھوڑیا جداں لوگاں نبی دی قبر دے سامنے رسول دی دین ماریا پتر نصیبوں نے جائیاں دے کاجوں نے بہ جا بھائی اس بھائی نو تھائیں بٹھا لو بھائی جان بہ جاؤ مسائب نیاز حسین بیٹھ جاؤ مسائب دا من چھڑ دیو مسائب دا احترام کرو ازادار دی ہنج دا حیا کرو سخت کلامی کریں دا نہیں اچھا چلو تسی میں ویکھو انہوں نہیں پنجابی سمجھ آن دی تو تسی میں ویکھو نیاز حسین میں ویکھو پھر کدی کدی آندہ ہی جی مدینے قبر چوم کے آدھائی ہون تو اڈا مدینہ آبادی دے لائق نہیں رہا مسافر تو مدینہ چھٹا جابر یمن آئی یمن تو ولیات مدینہ دی اداسی ڈٹھی رسول دی ویران سجاد بھائی قبر ڈٹھی پھر لوگاں تو پوچھے اس کتھے گئے مجاور مدینے آلے دسے ایسی ستے ہوئے آسے تے بہنہ لے کے ٹر گیا واہ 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 مرحبا جروکم اللہ مرحبا مکان دا ماحول بناؤ میں عزت علی ویر دے حوالے ممبر کرام شاءاللہ توڑا بھلا ہوئے نہ کوکاں لیاں آوازاں تے مالک رحمت نازل کر غریب دے گام میں بلند ہونا لی آواز تے اللہ دی رحمت نازل ہوئے وقت رکیا نہیں 3 ضلعوں دا کم از کم مجمع بھائیاں نے غلام لے کے ٹر پیا جوانی نصیبوں نے دن رات دا سفر کر کے اس ماہ سفر دے دوسرے اشرے دے آغاز اچ کوفہ دے باروں غازریہ دی بستی بنی اسد دی آبادی اچ ایک رات قیام کر کے پوچھ دریا کیوں میں لٹیا نے رسول دی دی دا گھر پھر دی کربلا دی کہانی سن کے پیدل ٹر پیا 70 میل بن دے غازریہ تو کربلا عطیہ فی ایک غلام تے ایک جابر دن رات دا سفر کر دے 19 سفر دا ایو ویلائی یعنی 19 تے 20 علی چیلم علی بھائی رات آئی تے عشاء دی نماز دے بعد حد کربلا تے آکے الکمہ دے پانی نال وضو کر کے جتیاں کربلا دی حد دے باہر لہا کے پیر کربلا اچنے سے رکھیا ہتھاں دیاں تلیاں اکبر دی جاگیر دے اندر رکھ کے دعا منگی اس شالا میرا پیر اتھے نہ آوے جتھے تیرے اکبر دا خون ہے
اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ مرحبا اجر جیو پہ بھائی الحمدللہ آخر تک پہنچ گئی مگان میں بسم اللہ کرنا بیٹھے کھڑے وینک پڑھنے ماتمیاں واسطے سارے ہی ماتمی ہو تھوڑا کرو چوکھا کرو ہے تو ہر کوئی حسین دا ماتمی جنہ دی زندگی ماتا میں انہاں واسطے ایک نوہ پڑھنے تے سلام کرنے پھر انج ٹریا انہیں بھائی ابیب رضا پڑھتے پہن نہ بازار چلی دی تھی انج ٹری بھرا اکبر دو میں دیا اچھا حسین دامینو اس انداز نال دو واری ٹرین ایک دفعہ اکبر دی لاش تے میں دیا ایک واری لانا لی جا تو کسانا لی جا تائیں کلا میں دیا تیرا بھلا ہوئے کو کمار کے رومن اللہ توڑے آنسوان دی بھائی جان قسم اس تو اگے اپنے بعد آپ پڑھنے میرا نکا ویرے میرے پتران دی جائے حسین دبوں وڈا ذاکر انتظار نہ کرنا منت کر کے آکھے میں پہلے پڑھ دا تُسی بعد خطاب کرو نا دی مہربانی عزت حسین دی امہ ودھاوے آکھاں بیٹا ستر قبران چاہ کے تے حیران ہو کے ڈٹھس تھوڑیاں قبران پھر آدھے تیا اوفی تو تے آدھے بچیا کوئی نہیں یہ جو سارے مارے گئے تے قبران ترائے کیوں ہیں تیرا بھلا ہوئے بھائی اچھا جواب پڑھا چنہاں دے مزاج دا آکھ دے ہو ہائے بھائی جان عطیہ دے 13 محرم آئی صبح دا ویلائی جدہ دفن کرنا آئی میں تھے موجود آئی موجزے نال خون رومن اللہ امام آئی جدہ دفن کرنا آئی نہ گزر گئے انترائے دے ہڑے چڑھ بھی آئی چوتھا دیں تے چون دے ہڑے کٹھے ہوئے دا پیار اتنا واد گیا آئی جو جنازے وکھرے ہو نہ ان سکدے جنہوں سمجھ آئی ہو ہائے کرے جنہوں نہ سمجھ آوے اور رات سوچے میں کی پڑھیا شاباش شاباش آفرین مرحبا جنازے جدا ہو نہ سکدے اساں اکٹھے دفنا انترات دا اندھیرا ہے میں دس نہیں سکدا کتھے ستا پہ رسول دا پتر جابر آدھے اچھا تو پیچھے ہٹتا ہے صرف لٹیندہ ڈٹھے میں حسین نو وسدہ ڈٹھے میں پتہ کرے نہ کتھے ستا ہے انج رکھے اس دو میں ہاتھ سارتے سوالی بن کے ساتھ مارے اینا اینا یبن سیدہ جوانی نصیب ہوئی میرا لال بزرگ تہر ویلے جدہ جوان ہائے کر کے روے میں ضرور دعا کرتا ماما بہنم نصیب ہو میں بسم اللہ کرنا بھائی او بیٹے آرام کر کے بیٹھو آرام کر کے بیٹھو ہٹا لو پکھے دروزین اگر میرے اللہ تبے شکیدہ رخ موڑ لو کربلا جتنی گرمی کائنات کتھائی نہیں ہو سکتی بے شک اپنے رخ موڑو جنہوں پکھے دی ہوا دی ضرورت ہے وہ ٹھنڈی ہوا تے آرام کرے میں 72 گھنٹے دے دھوپتے تسے مریمن آلے دا 6 لمپیا پڑھ دا جنہوں موسم گرمی سردی پانی پیاس دا اثر نہیں او بندہ ذہن کربلا رکھے جابر صادمہ رہے کتھے ستا ہے نبی دی دی دا پتر تے جھکی جا تو جواب آئے جابر اچھے ساتھ کیوں مرے نے ٹبا لیا تو میری خبر دے نال ہے جدوں مظلوم دی آواز آئی جابر جو بسم اللہ بسم اللہ بسم اللہ چاہ کے کھڑاون اللہ نوکر آئی ٹبا لے پیا قبر دی پواندی چاہتا دی بھائی جان ساڑھے وطنہ تے آج بھی سجامیاں رواج ہے اسی 20 سفر دی رات ذریعہ سوار کر کے ساری رات کربلا دے شہیدان دا ذکر کر کے ماتم کر دیا اے بھی جابر دی سنت 20 سفر دی رات مظلوم دی قبر پہلا سوال کی تس اکبر نیزہ جھل کے اوکھلت ہے ہاں جتنا اوکھا نہیں لتا اتنا اوکھا مہمان چاہیا سنے امیر پیو دا نفیس پتر جیندہ آئی تے گھوڑے بھاج گئے قبر چو حسین آدن ہاں جن گھوڑے تے بھیجے آئی انہوں گڑڑی چلے آیا تیرا بھلا ہوئے بھائی غازی دے بازو کلم جی عباس دے بازو کٹے تے ساڑی آس مک گئی مولا سنے اینا توڑا اصغر تیر نال ماریا اب اصغر دے تیر تے قبر زخمی مظلوم تڑپ گئے او ماتمی او ازادار او شیعہ سنی دا مجمع تے ہولے ہولے پیا دن باقی دس دے رہن جو لہندہ پیا تے اصغر نو تیر اس ویلے لگائے جدہ میں پتر دا منہ پیا چمدہ آفرین آفرین اجرکم اللہ ہن پہنچ گئے ہو اس منزل تے جتھے پہنچا کے میں وین آکھڑائی رات مک گئی وی آلی بنچ روشنی ہوئی سجے کھبے ڈٹھس وہ تو ہولے ہولے آدھے مولا ہور سنن اللہ کوئی نہیں دل نہیں مندہ دماغ تسلیم نہیں کردہ پر سارے دن توڑے بعد علی دیاں دھیاں رول گئیاں بڑی دیر قبر جوین آندے رہتے وطا دن صرف رلیاں نہیں رسیاں پا کے شام ٹر گئیاں
اس علاقے والے لفظ شام آیا قبر تو بڑھڑا صحابی اٹھ کھلا تے ہولے ہولے آدھے باقی گلنا بعد جا کردہ پہلے دسو بھرا کتھے نے جاندے تھے علی دیاں دھیاں نو بڑے باڑا تیاری کردہ میں حسین آدھے میری قبر دی پواندی کھلو اس علاقے دے مزاج دا لفظ پیادا بھائی جان میری قبر دی پواندی کھلو اداؤں سدھا ٹوروانج اتنا صفحہ کر جتنا صفحہ تے مروہ دا فاصلہ ہے رک کے لفظ تانک ہے 5 بندے سمجھن میں ندی اجرت مل سی جتنا صفحہ تے مروہ دا فاصلہ ہے اتنا سفر کروانج تے یاد رکھیں جیندہ قد بنی ہاشم میں سب تو اچائی وہ دی قبر سارے ہاں تو چھوٹی ہے مطا کسے بچے دی مزار سمجھ کے شاباش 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 آفرین مرحبا اجرکم اللہ چھوٹی قبر عباس دی سنی جھڑیاں اٹھیا دوڑیا صحابی رسول قبر عباس تے آ بیٹھا سلام کی تسلید علی پتر نبی دی زخمی دی نماز شب والی دعائیں دا اثر آلیہ دمان حسین دی کمر دا زور مسافر دا جرنیل کی میں مننا تو سامی آئے تے اے لٹے گئے لو جی ساخت پڑے اگر نہیں اشارہ سمجھ کے ہائے کرو تا ٹکڑے قبرچ عباس دے تڑپے تے میں آیا تو دامینو ہمیں آتے بیکھے ہاں میں کی میں ہاتھ ملیندہ بہن بھرا دیا منتہ کرندہ بائی کٹا کے ستا ہون جابر دسا زواری کرنی ہے ہی کربلا رہنے ہی جابر آدھائی سے دکھ نو ودر ہونا میں یمن وسطہ رہا تھے جنگل اچھ لٹے گئے جتنے تائیں ٹورے نہیں میں قبر دی مجاوری کرے سا اے ہن بزرگاں دا حصہ قبریں ٹور گئے ان مضمون پڑھن والے مداح خان غازی قبری چوا دن وجہ رانے نہ تا جتنے تائیں تو ہیں اے راہی کربلا لے پاسے ادو دریائی رات کھلو گیا کر کوئی جو قافلہ ہوئے نہ انہاں دسیا کرے جنگل نہیں جنتے لوگ سواریاں تے گزر ویندے کہنو پتہ ہی کوئی نہیں جو اس جگہ دا مقام کے وے کربلا دا تعارف کرایا کر آکھیا کر یا حسین دی قبر کو لو پیدل گزر ونجو یا نگری دے بارو اللہ مار ونجو ہار کہیں دراروں کے کرسو ہے ہار کہیں دراروں کے تے یاد رکھیں بتالی محمد لے کے سجادگی ہے شام آفرین مرحبا اجرکم اللہ جی آکھاں میں بسم اللہ کراں بتالی ماں کیڑا سونا سمجھے ہو 23 سالان دا جوان بتالی ماں ملتگی ہے شام ہو ولے رکن نہ دے میں پہلے قافلہ لے ہمیں میری قبر تے واتلی زین العابدین نو آنکھیں چاچا پیادہ یا پھپیاں نو آنکھ میرا زانو سمجھ کے میری قبر تے لے آوے میں صدقے میری 1000 زندگی قربان ایک گلہ کی تھیاں بھائی جان اور سوے پار تے آیا سورج کہنو پہلا لفظ یاد ہے وی سفر دوجا پیر شروع ہویا تے بھائیوال دا معمل حد تے آ رکیا جابر 2 قبران دے آدھج پیا ٹردائی جڑے زوار کربلاو بھائی جان سمیت گوائی دے منا اللہ تو نصیب کرے تے انہیں اچانک کربلا دی دھرتی کام گئی زمین تے ہتھ رکھیا دے کائنات نو قرار دے منا لے کیوں بے قرار ہو عالمین نو سکون دے منا لے کیوں بے سکون ہو زلزلہ رکا تے سامنے ڈٹھس ترائے محمل کالے پھٹے ہوئے پردے اور غور کی تست جھکی ہوئی کمر علا مہاری صحابی رسول ضعیفائی بینائی گھٹائی بھائی جانے بڑی دیر ہاتھ دا سہارا لے کے غور نال ویک کیا دے نہیں اے اوتا نہیں اوتا 23 سال دا جوان آئے تا کوئی 100 سال دا بڑھڑے اچھا شاید زمین تاں کمبی ہوئے ہون جو غازی آکھیا ہی سوارا نو روکیں دوڑے آئے تے اپنے آپ نو آدھے توڑے رلے ہوئے نہ پھٹے ہوئے پردیں دی وجہ تو 10 دن کوئی عرب دے شریف ہے بڑی مہربانی بھائی تو اڈی مدد نال ہن جاگی بہت شکریہ کوئی عرب دے رلے ہوئے شریف ہے حسین دے جنازے تے کوئی نہیں رننا آج چیلہ میں تے منامن اللہ کوئی نہیں کول میں نا انہاں دے پردے داروں دے قریب کھلو کے مسافر دے دکھ سنے ساں
اے رو پوسن توڑے غریب دے چیلم دی رسم ہو پوسی مسلسل ہائے کر کے رونا لسطہ رکھا سارے راہ سوچ دا ہے اکسا قانون پیدا لامنے جدہ نیڑے گئے نا تے سجاد دی جٹھی اس حالت جوش مک گیا سیر جو کیا نبی دا 100 سال تو ڈھیر عمران دا صحابی حسین دے 23 سال دے پتر نو پیادے میں کدی کسی نو جھنک نہیں دیتی تے تو انہوں نے جھنک دیونی نہیں تو سا ضعیفی ہو بیماری ہو ہائے سجاد دی غربت تے ہائے کرن والے شالا کدی نہ روو جداں روو صرف سرداراں نو روو مرض عجیب ہی اکھاں چو لڑ دکھو نہیں کدی پہلے تھو گزرے ہو چوکھا خون لڑیا تے آدھن جی میں گزرے ہاں قیامت تائیں کوئی نہ گزر سی جابر دے حق 1 سال پہلے تائیں یہ زمین بڑی سخت آئی تھو نبی رو کے ٹوڑے دے رہے مگر 1 سال پہلے 2 عزت آلے بہن براما 1 ہفتہ محنت کر کے انہوں شفاعت مولا بنا چھوڑے ہیں جتنے مجلس سید ہو اچھی ہائے کرنا پتہ لگے سید کتھے بیٹھے امتی مکان دیونا مومن دے شکریہ صحابی دے شکریہ شمارو سی توڑے بینائی گھٹا ہی نہ نظر گھٹا اندائی 1 ہاتھ چا رکھیا اکھاں تے دوجہ ہاتھ مامل الوداع کیا دے جے اے ٹور سکنی تلا ہاچا بڑا ثواب پیدل لگا جے نہیں ٹور سکدیاں تبارو واللہ مار کے گزر مانج ہائے کرن والے جے سارا دن عبادت شمولیت نہ کی تھی ہوئے سار چاوے سجاد 1 زخمی ہاتھ رکھیا کربلا دے بننے تے دو جگازی دی قبر الوداع کے آدن کتھوں دا انصاف ہے قاتلان دی بھیڑے چی پیدل اے ٹورے وطا کے اکبر دی جاگیرے چی پیدل شاباش آفرین مرحبا مرحبا مرجیہ کھان جی برے لال الحمدللہ اب جتنا چاندہ اتنا سونا رو پہ ہو قاتلان دی بھیڑے چیئے ٹورے پتر دی جاگیرے چیئے ٹورے بہن جو رنن ماملی چوالی آدن چھتری شارج میتن بڑا اوکھا بچایا ہے تیری قدم قدم تے مقتل آئی اوکھا بچائیاں مکی منزل تے بہن رو شرابیاں نال بولیاں وقت دا امام اجازت دے صحابی نال بول پوان جی اممہ بسم اللہ سجادہ دے نظر اس مامل دے تلے جا میں تا مہاریاں پور دی مالک بیٹھی ہے پہلے محملے تیرے نال کوئی گل کرنا چاہتی ہے جابر تلک محمل دے پہنچے تھے مخدومہ فرمایا جیڑی گل میرے مہاری نال کی تھی ای دوہرا سیر جھکا مخدومہ معظمہ پردادار میں جھنک کوئی نہیں دیتی میں سخت کلامی دا عادی نہیں جو میں مدینے آلے لجپالاں دا نہ کرا بی بی اس نو جھنک دے ہی نہیں سکتا پردے داران پتہ نہیں روندے کیوں ہیں میں تو صرف مشورہ دیتا ہے جے تُسی ٹور سکدے ہو تا پیدا لاؤ نہیں ٹور سکدے تا اس مولا دے بارو گزر ونیو بی بی آدھن احترام والا قانون تے بنایا سیر جکا کر کے آدھے پردہ دار میری کی مجال اس نگری دے بادشاہ دی فوج دے جرنیل دا حکم ہے بادشاہ تے جرنیل دا نام آیا محمل دا پاوا سجدہ گاہ بنا کے زخمی پیشانی رکھ کے شکر دا سجدہ کر کے آدھے الحمدللہ چلو میں رول گئیاں محنت نو رنگ لگ بیر جدہ ٹوری ہم تا مسافر تے غریب صدین دے آنا آج ولیاں ایک بادشاہ تے دوجہ جرنیل واہ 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 مرحبا واسپئی کربلا کیا کہنے بھائی کیا کہنے بھائی واسپئی میرے ویران دی کربلا شالا تیرا بھلا ہوئے حوصلے نال بھائی حوصلے نال بڑے حوصلے نال آج ہم وین دے قریب بھائی جان جتنی بار حکم کرو نوکری نہیں میری نماز نہیں میری جو دا ٹوریم تو مسافر بے وطن تے غریب میرے والدیاں تائیں ایک بادشاہ تے دوجہ جرنیل مولا جان دین اتنی روحانیت ہے میرا دل آتا ہے کوئی اور غریب دا چیلم پڑے تے میں رواں آؤ ذرا مدد کرو میں 2 سطرہ سناواں بی بی آدن تعارف کرا بادشاہ کون جرنیل کون سر جی کا بسم اللہ الرحمن الرحیم بادشاہ دا نام حسین علیہ السلام کسے نو کچھ نہیں آدے او کربلا دے بننے نال بیٹھو یا امام خون رو کیا دن جے کسے نو کو جاکھے نہ تھا اے بزاراں جو ونجے نہ صدقے بھائی تیرے ہی سمجھ نو میرا کروڑ سلام ہے
وات بی بی جرنیل جلالیاں لائے تے نا ڈھیرن تو سارے چاہ میں سکھ دی ودیاں دے بسم اللہ الرحمن الرحیم علی دے علی پتر دا حکم مدت بعد نوکر دی زبانی ویر دا سونا نہ سن کے مطمئن ہو کہ ماں ملے ہولے ہولے بیٹھے آدن تھک نہ پویں تا وات دس کہندہ حکم اب جدہ بی بی دوجی واری عباس دا نا شوق نال سنن واسطے آکھے ہے نا ہون جابر دے ذہن اچھ کچھ خیال آمن لگ گئے جنہ حسین دے نا تے ماتم کیتا ہے جیڑے عباس دا نا سننا چاندن غیر کوئی نہیں تعارف پچھن واسطے بار بار آکھن لگے بی بی پاک ام البنین دے لال دا حکم ہے قمر بنی ہاشم دا حکم ہے حسنین دے نوکر دا حکم ہے علی دیاں دیاں دے جوڑے بردار دا حکم ہے معصومہ دے ماشکی دا حکم ہے تسیاں دی آس دا حکم ہے حسین دی فوج دے جرنیل دا حکم ہے میرے سردار عباس دا حکم ہے 9 دفعہ عباس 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 آکے آکھیا سے حکم ہے آلیہ اچھا رو کے آدن جے میں محمل تو نہ لوا تے باروں واللہی نہ مارا او تیرا جرنیل آکے میں نے آکسی پیدل ٹور اور ماتمی اوگال مکی جابر جواب دے من دی بجائے سجاد دے قدمہ چوانج جھڑیا کہ پیر چوم کے آدھے اپنی غربت دواستا ہی دسو تساں کونو محمل علی پردادار کونے سجاد آدھے ہون کیوں پوچھ دیں جابر آدھے جیڑی گال بیٹھے کریں دیں اتھے تا صرف علی دی دی کر سکتی ہے اجا اے گال پہ ہوندی آئی کیڑا بندہ سارا دن ہائے نہیں کر سکیا تری جمع ملی چو ایک چھوٹی جائی سی آزادی آکھی ہے باکر جیوی میرا اٹھ بہا ایک آنے بھلا علمہ لے عباس دی دیئے ہولے ہولے آدھیے او سردارن میں نوکران دی اولادا میرے مامے دا حکم ہے اٹھ بہا میرے بابے دا حکم ہے اٹھ بہا میں بابے دی قبر وکھا میں منجاکساں کوئی حکم ہی تو واپس لے بھین تھک کے ولیا او دے پیر جا زخمی ہیں او 9 میل بازار شاباش شاباش آفرین مرحبا اجرکم اللہ آلیہ فرمایا جلدی نہ کرو آج اللہ دیاں میں ٹر دیاں مطا میرے بعد کوئی ٹر کے آندہ ہوئے پورا نائی بیٹھا اٹھ تے پتر دا وسدہ شہر ویکھن دی سکے چ لے پئی جوانوں پہلا قدم فاتح شام دا ہاتھ دے چایا تے 72 جنازہ بغیر کفن دے اٹھیا تے ہر زخمی گالے جو آواز آئی توڑی مہربانی شام نہ گئے ہوا امت قتل پچا گئی ہو دی حقیقت دگریہ اتنا ہی ہو سکتا ہے جتنا روئے ہو ہر بندے کر لے عبادت بلکل وین دے قریب آگیا اجتال ویر نو جتنا وعدہ کر کے آیا مجھے دے اندر مجلس مکا کے توڑا سلام کر کے بھائی جانتے میں ریاں جا آنکھاں چا ایک سطر اور یہ سطرے دیاں بہنوں دے حصے دی ہائے تساں کرے سو ماتم تساں ایک سطر انہاں دا حصہ ہے دعا منگی کرو انشاءاللہ دی پیک کے شہر آوے تا پیک کے مان سلامتوں میں بہن نو بھرا جیندے ملے انشاءاللہ کائی بہن پیک کے شہر آ کے بھرا دی قبر نہ ویکھے میں انج پڑھ دارانا اٹھ تو لے کے پیک کے قبرستان اس ٹور پئی او ماتمیوں بھائی جان اسے آبادی توڑے شہرت خان دی حسن قبرستان سجاد بھائی قبرستان بھری دے عالم عباس لگ دیاں صدیاں اللہ دی دھرتی دا پہلا قبرستان ہے کربلا جیڑا علی دی دی دے پیکیاں نال ایک دیں سارا بھری گیا انج کرنا ماتم جو ہڑ تیاری کی تیا انج کرنا ویر ماتم جو ہڑ تیار ہوئے آنکھا مین دی صدر پہلے آئیے حسین دی قبر تے حق بندائی نہ دربار دستی بازار پتھر نروار شرابیاں دی بھیڑ اوکھا ٹورن 108 جنازہ کوئی دکھ نہیں دسیا چوتھے تے پنجویں امام دا ایک ہاتھ ناپ کے حسین دی قبر تے رکھ کے ہولے ہولے بیٹھی آدھی ہے تم اپنی نسل سنبھال میری نیپ گئی میں جیڈی رلیاں میں چھتری شہر دے ہر موڑ تے زخمی ہو کے سجاد بچا آئیاں تے مندس میرا عباس کتھے ہن ہاتھ سینے تیار میں مانویر نال دو گلاں کرے ساں وات آ کے تن شام دے حال سڑے سا حسین راہ دسے آتے تھکی ہوئی ٹور پئی بین الحرمین 2 قبران دے آتے جے لٹ چولی ہوئی میلی تے زخمی چادر انہیں دی میں دیاں مکانا
پتر دے شہر دی مٹی چاہ کے والا چلائی اے پہلا ماتمی حلقہ بنیا پتر 20 سفر دے دوپار آئے لے کتنا حلقہ ہے 12 زخمی مستوران 9 ڈرے ہو یتیم تے 2 بے موسم بڑھڑے اے تہے کل حلقہ تے نوہ خان کون آئی او نوہ خان بن گئی جاندہ قرآن سنن واسطے علی دیواران دے اہلے کھلوں آئی پورے ملک دی نمائندگی مجمع جس بندے دا ہاتھ نہیں اٹھیا جدہ دوروں عباس دی قبر نظر آئی ہے اولے حلقے جو پہلا نوہ پڑھیا زخمی ہاتھ ودھا کیا دیئے ہووی سلام موسیٰ بسم اللہ جرنیل بھرا ہووی اللہ مانا اللہ ٹھہر بھائی ٹھہر رومن دے آفرین مرحبا رو رو کیا دکھلیے ہووی سلام موسیٰ بسم اللہ جرنیل بھرا او آئیا شام دی قید نبھا آئیا آفرین مرحبا کرے سوما تماکھا مین دی صدار جدہ مہین آکھیا جرنیل ویر مسافر بہن دا سلام ہوئی میں شام چوالائیاں قبر حلی تہے جواب کوئی نہیں آیا بی بی آدن غازی بول نہ بول تیری مرضی متا سمجھے میں ٹورنا دی گلتے ناراض ہوئیا ناراض کوئی نہیں ہوئی بلکہ ویکتا صحیح حکام کو سون کے قبر تیری تائیں ٹور دی آئی حکام کو کیویں ٹورے ہو آگیا ہے ہون ٹوران دادا آگیا مرحبا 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 آفرین مرحبا میرے بدے ہاتھ ویکھو اگر اگلا مصرع نیاز حسین اگلا دوگ چا سنو تے میں ویر نو منبر دے کے جاواں جی پھر چپڑا رو رو کے آدھئے حکام کو سن کے قبر تیری تائیں دی آئی آگیا ہے ہون ٹوران دادا اللہ مان آفرین مرحبا بھائی اجرکم اللہ بیٹا ہاتھ بدی کھلانے آدھے حسین اجازت ہے بھائی جان ستر پڑھا ہون قبر چباس بولیا غازی آدن میں باہر آواں میں استقبال کرا پر میں نے شرم آندہ ہے معصوماتوں اکسی چاچا پانی لون بھیجی آئی نہ تساں ولے نہ پانی آیا بی بی آدن مل نہ مل تیری مرضی او کوئی نہیں اولی عباس آدن کدے رہ گئی قبر نال جھان کے رو رو کیا دیئے کہ دساں شمار کھڑکا ڈار گئی ویچ زندان معصوم مار شمار دیا روندی ہوئی اکھی نال دعا مانگو مالک بانی آن دی توفیقات خیر اضافہ فرماوے مالک اس امام بارگاہ نو